اللہ پاک نے بندے دا رتبہ کڈا بنایا ہے، اللہ پاک نے بندے نو ایڈا اچا بنایا ہے تے بندہ ایڈا نیواں بندا ہے جتھے ماڑی جی ٹھیری ویکھدی اوتھے سجدے ڈگ پے، ادھر سجدہ ادھر سجدہ، اس جگت کے اس جگت پہ، اس در پہ اس در پہ، اس در کبھی اس در کبھی در بدر، کدی سید دے گٹیاں چ سجدہ، کدی شاہ دے پیراں چ سجدہ، کدی کسے جانور دے سماں چ سجدہ، کدی اچھی ٹھیری اگے سجدہ، کدی کسے بیری اگے سجدہ، کدی کسے ٹالی اگے سجدہ، کدی جناب کسے ٹاکیاں اگے سجدہ، کدی کسے دے سامنے سجدہ، کدی مٹی دی ٹھیری اگے سجدہ، کدی لال بت دے سامنے سجدہ، کدی جناب گرو گھنٹال اگے سجدہ، کدی کالی دیوی اگے سجدہ، کدی گو ماتا اگے سجدہ، کدی کرشن دے بت اگے سجدہ، کدی کہتے اگے، کدی کہتے اگے جھکدا ہے۔ آسمان توازان دیئے عبرت پکڑ، میں تینوں بندہ بنا کے ایڈا اچھا بنا ہے، تو اچھا ہو کے جتھے دل کر دے جھکدا پھرنا ہے۔ قتل الانسان ما اکفرا، انسان تو تباہ و برباد ہو جائیں، تیرے تو وڈا جگ تینوں شکرا ہو ہی کوئی نہیں سکتا۔ والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإن لكم في الأنعام لعبرة نسقيكم مما في بطونه من بين فرث ودم لبنا خالصا سائغا للشاربين کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے ہر ایک وچ فرق ضرور ہے، ایویں فرق ہے ساری دنیا وچ، کوئی جابر کوئی مجبور ہے، تے کوئی ترسے تن دیاں کپڑیاں تو، تے کوئی کھا کھا کے مغرور ہے۔ ایک گل نو یاد تو رکھا بد، ہر ایک نے مرنا ضرور ہے۔ اور میم موت دیان کے وابگی، لوگو بس دے شہر ویران ہو گئے، الو بول دنے سنجیاں بیٹھ
دے خالی بندیاں باج مکان ہو گئے تے جنہ باغاں دے گئے نے ٹر مالی او تے سب کے ڈنگراں وانگ ہو گئے تے جڑے کہندے سی اسی نہیں مرنا گم انہاں دے نام و نشان ہو گئے۔ چنگیز خان جدو مریا پلاننگ اے بنائی گئی کہ ایدی قبر ایسی جگہ تے بنائی جائے کہ جتوں دوروں ویکھن والے بندے نو پتہ لگے بھی ہے چنگیز خان دی قبر ہے۔ ایک بڑا خوبصورت باغیچہ سی، اونچی جگہ، اور ایک بڑا پیارا گھنے سائے والا درخت، او دے نیچے چنگیز خان دی قبر بنائی گئی۔ جڑا بندہ آندا او دوروں ویکھدا بھی او اچھی قبر چنگیز خان دی قبر ہے۔ وقت گزریا، دور گزریا، حالات بدلے، بندے بدلے، زمانے بدلے، زمین دے نقشے بدلے، پھر ایسا وقت بھی آیا کہ او دی قبر دا نام و نشان ہی مٹ گیا۔ سکندر اعظم کہا جاتا ہے کہ اس کی قبر عراق کے ایک شہر بابل میں ہے۔ بابل جاؤ، اتھے جا کے لوگوں کو پوچھو بھی تھے سکندر اعظم دی قبر کیڑی، تو لوگ چند قبراں وال اشارہ کر کے کہن گے اینا وچوں کوئی او دی قبر ہے، یہ بھی کوئی پکا پتہ نہیں ہے گی یہ کہ نہیں ہے گی۔ او سکندر اعظم جڑا دنیا فتح کرن دے خواب ویکھدا سی، اج او دی قبر بھی کسے نو لبدی ملکہ برطانیہ ماضی قریب اندر مر گئی، او دے سر تے جڑا تاج سی نا، اس تاج اندر دو ہیرے انج دے لگے سن جڑے دنیا دے سارے ہیریاں نالوں قیمتی سن۔ ایڈے قیمتی ہار اور ایڈے قیمتی ہیریاں والا تاج جس سر اتے ہوندا سی نا، اج او سر مٹی وچ پیا ہے۔ جس سر تے ایڈا قیمتی تاج ہوندا سی، اج او سر بغیر سرانے تو ہی پیا ہے، بغیر تکیے تو پیا ہے۔ جس سر تے ایڈا قیمتی تاج ہوندا سی، کچھ دنوں تو بعد وہ سر نہیں رہ جانا، وہ کلی کھوپڑی بن جانی ہے، کھوپڑی۔ یہ میتاں، یہ انسانہ دے ڈھانچے، یہ کٹے پھٹے لاشے، یہ میرے تیرے واسطے عبرت دا نشان ہے۔ اللہ کریم فرماتے ہیں تلک الایام نداولها بین الناس، یہ دن ہیں جو ہم لوگوں کے درمیان پھیرتے رہتے ہیں۔ جڑا بندہ اج ہسدا ہے وہی کل روندا نظر آندا ہے، جڑا بندہ اج تندرست ہے وہی کل بیمار نظر آندا ہے،
جڑا بندہ اج نظر آندا ہے کل نظر ہی نہیں آندا، کتھے چلا جاتا ہے؟ یہ سارے ساڈے تو پہلے جڑے گئے کتھے چلے گئے؟ جتھے وہ چلے گئے اتھے ایک دن اسی بھی چلے جائیں۔ انہاں قبرستاناں نو ویکھ کے، اٹھ دے جنازے ویکھ کے، کفن اندر لپٹیاں میتاں ویکھ کے عبرت پکڑیا کرو۔ عبرت دیاں موٹیاں موٹیاں 3 قسماں نے۔ کنیاں قسماں؟ ساؤنڈ دی تسی بیس کھولی ہوئی جہی وجہ تو ہر خطیب پریشان ہوتا ہے، یہ تسی بیس کٹ کر دو گے تو خطیب تانوں گھر جان تک دعاواں دین گے۔ توجہ، بس ہو گیا کام، توجہ میرے، میں کلا تقریر نہیں کردا، میں ساؤنڈ اپریٹر بھی ہاں، اس واسطے کوئی پریشانی نہیں۔ عبرت دیاں کنیاں قسماں نے؟ 3۔ نمبر 1، اللہ دیاں قدرتاں ویکھ کے عبرت پکڑنا، یہ جہان رنگ و بو نو ویکھ کے عبرت پکڑنا۔ نمبر 2، اللہ دے عذاب اندر پکڑے ہوئے لوگاں نو ویکھ کے تے عبرت پکڑنا۔ نمبر 3، حاسد حسد دی اگ اندر بڑھ کے جدو کسے لئی گڑا کھولدا ہے تے پھر آپ ہی وہ دے وچ ڈگ جاندا ہے، انہوں ڈگے پہ ویکھدے نے عبرت پکڑنا۔ میں قرآن پاک دیاں 3 آیتاں انہاں 3 عبرتاں دے تواڈے سامنے پیش کراں گا، نال احادیث نو بھی ملاواں گا، اور نال عبرت واسطے چند واقعات بھی تواڈی خدمت اندر پیش کراں گا۔ اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے، فرمایا وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا صَائِغًا لِلشَّارِبِينَ۔ فرمایا کائنات دے لوگو ڈنگراں اندر، چپایاں اندر، مجھاں گاواں اندر اسیں تواڈے واسطے ورت رکھیے۔ فرمایا من بین فرث ودم، اے گائے دا پیٹے، مجھ دا پیٹے، گوبر بھی یہ دے اندر، خون بھی یہ دے اندر، گوبر بھی بدبودار، خون بھی بدبودار، گوبر بھی غلاظت، خون بھی غلاظت، اینا 2 بدبودار چیزاں دے وچوں اسی تواڈے واسطے ایک تیسری اعلی چیز پیدا کرنے آ، کیڑی؟ لبنن خالصا۔ لبنن، لبن کینوں کہندے نے؟ بولو، دودھ نوں کہندے نے۔ ایتھے کہندے نے، اوتھے سعودیہ وچ نہیں کہندے، متا اوتھے جا کے تسی آکھو لبن دے دیو۔ ویسے تو عربی لبن عربی میں دودھ کو ہی کہتے ہیں، لیکن وہاں نہیں کہتے، اتھوں دی عربی ان بدلی ہوئی۔ ساڑھے استاد محترم 4-5 استاد نہ مل کے گئے، پرانی بات، ہاتھے اللہ دے کر انہاں ایک استاد نو بھیجیا بھی جاؤ نہ جا کے تسی نہ دودھ لے کے آؤ تے چاہ ذرا پی لی۔ وہ گئے تے وہ جا کے انہاں دکان تو نہ آکھا جی لبن دے دیو، انہاں دے دیتا، وہ لے کے آ، انہاں جدو لیا کے پایا نا وچ تے وہ ہر شے ہی پھٹ ہو گئی۔
وہ سارے کہن لو جی چنگے استاد نے پتہ لگا لینا دودھ سی تے لسی لے کے آ گئے اوتھے لبن لسی نو کہندے نے تے حلیم دودھ نو کہندے البتہ قرآن کی جو فصحی عربی ہے اس کے مطابق لبن دودھ کو کہا جاتا ہے اللہ اللہ توجہ کرنا ذرا فرمایا لبنن خالصا انہاں دو بدبودار چیزاں دے وچوں اسی تواڈے واسطے خالص دودھ پیدا کرنے آ جڑا مجھاں دے تھنا وچوں نکلدا ہے وہ خالص دودھ ہے جڑا جناب گاواں دے تھنا وچوں نکلدا ہے وہ خالص دودھ ہے اللہ اللہ مجھ دے تھن وچوں نکلن والے دی گارنٹی ہے کہ خالص ہے تے جڑا دودھی دیاں کینیاں وچوں نکلدا ہے او دی گارنٹی اللہ کرے او دی گارنٹی بھی لبن لگ جائے اچھی آمین آکھو اللہ اللہ فرمایا لبنن خالصا خالص دودھ اے اندر عبرت کیڑی جگہ تے وے آؤ ہن تانوں عبرت دساں حضرات دی وقار چودھری صاحب نے مجھ لے کے آندی ساڈے راوی دے علاقے وچوں اتھوں دیاں مجھاں بڑیاں مشہور نے بڑی سونی مجھ لے کے آئے لیا کے تُدھے سنگاں نو تیل لایا مجھ نو لش پش بنایا شام دے ٹائم بڑا سارا بالٹا لے کے چودھری صاحب بیٹھ گئے دودھ چون واسطے جوں لگے مجھ دے ترلے کرن مجھ نے تھنا اندر دودھ نہیں اتاریا چودھری بڑا پریشان ہے آج مجھ کیوں نہیں مندی پئی انہیں پٹھے چکے لیا کے مجھ جگہ سٹ دیتے سارے کھا گئی دودھ پھر نہ لایا بڑا پریشان ہے چودھری اتھو چوک کر لے آندی وچ کھال لڑائی وہ بھی لیا کو جگہ ڈش بنا کے رکھی ساری ڈش بڑی کھا گئی دودھ پھر نہ لایا چودھری بڑا پریشان ہے میرا پوری پہ میری گل پورا پنڈ ماندا ہے پر مجھ میری گل نہیں ماندی پورا شہر میری ماندا ہے آج مجھ میری کھڑی گئے مجھ میری گل نہیں ماندی روڑا کی گئے وجہ کی گئے ہن یاد آیا او بڑے جناب گلے تے بنیا ایدہ بچہ ایدہ بچہ کٹا وہ تونوں چھڑ دیتا ہے وہ دھڑکیاں لگاندہ دوڑدا نسدا ہے انہیں آ کے مجھ دے تھنا نو منہ لگایا ہے تے مجھ نے پیچھے مڑ کے ویریفیکیشن کی دیئے ویکھاں کٹا ہے کہ چودھری ہے پیچھے مڑ کے ویکھیا ویریفیکیشن کی دی اللہ اللہ نے پیچھے مڑ کے تصدیق کر لئی ویریفیکیشن کر لئی چودھری نہیں ہے تے کٹا ہے میرا بچہ ہے انہیں سارا دودھ اتار دیتا تھنا دی اندر جدو دودھ آ گیا انہیں کان تو کٹے نو پھڑ لیا تے پھڑ کے کانے جو مروڑ دا جی میں 1 to 5 دی ریس مروڑی دی ہے اینج مروڑ دا کان نو تے کھچ دا ہے اینج زور مار دا ہے تے وہ جڑا کٹا ہے نا وہ اپنا کان چھڑان دا ہے چھاڑ میرا کان احتجاج کر دا ہے ترنا دین دا ہے روڑا پاندہ ہے چھاڑ چودھریا میرا کن ظلم نہ کر زیادتی نہ کر ماں میری ہے دودھ میری ماں دائے میں نہیں پینا تے کنے پینا ہے پرا ہو جاؤ میں نو دودھ پین دے اپنی ماں دا میرے نڑ غیر انصافیاں نہ کر اپنے انصاف واسطے عدالتاں پائی بیٹھا ہے اپنے انصاف واسطے پریچ بچیتا لگائی بیٹھا ہے جدو میری باری آئی ہے چٹے دن بےمانی تے ظلم پیا کرنا ہے پرا ہو جاؤ میں نو اپنی ماں دا دودھ پین دے انہیں ایک ہاتھ کان نو پایا ایک رسی نو پایا تے سارا دور لایا تے لا کے جناب نو کھچیا کھچ کے اسے قلعے تے بن دیتا ہے جتھے ماں بنی ہے ایکو قلعے تے پورا ٹبر بن دیتا ہے ایکو قلعے تے پورا ٹبر بن کے تے بہ گیا نیچے دودھ چون واسطے تے مجھ نے منہ تانو کیتا ہے اللہ سنیا
ویخ چودھری وال کڈا بڑا ظلم پیا کردا ہے آسمان تبادہ دیئے نی مجھے خبردار ایدھے بولنا نہیں ایدھے ہلنا نہیں حالانکہ بندہ جان دائے مجدہ پیر ایڈا سارا ہے چودھری دا منہ ایڈا کوئے مجھ ایک پیر منہ تے دے بے مار تے چودھری صاحب دا منہ انج پھس کے ہو جائے جی میں پھسیا ٹماٹر ہوندائے لیکن آسمان تبادہ دیئے نی مجھے خبردار ادھے بولنا نہیں ادھے ہلنا نہیں ادھے روڑا پانا نہیں ادھے نسنا نہیں ادھے پجنا نہیں اللہ گل کیے فرمایا گل لے وے میں تینوں بھی تیرے دودھ نو بھی تیرے پت نو بھی میں پیدا کیتا ہے تیس چودھری لے کیتا ہے اللہ اللہ اے تینوں چو لوے اے دی مرضی اے تینوں جو لوے اے دی مرضی اے تینوں چھری تھلے رکھ کے کو لوے اے دی مرضی اے دے سامنے تو بول سکتی اللہ اللہ میں قربان جاواں اللہ پاک نے بندے نو کڈیاں عظمتاں دتیاں اللہ پاک نے بندے دا رتبہ کڈا بنایا ہے اللہ پاک نے بندے نو ایڈا اونچا بنایا ہے تے بندہ ایڈا نیواں بندا ہے جتھے ماڑی جی ٹھیری ویکھدی اوتھے سجدے ڈگ پیندا ادھر سجدہ ادھر سجدہ اس جگت کے اس جگت پہ اس در پہ اس در پہ اس در کبھی اس در کبھی در بدر کدی سید دے گٹیاں چ سجدہ کدی شاہ دے پیراں چ سجدہ کدی کسے جانور دے سوماں چ سجدہ کدی اچھی ٹھیری اگے سجدہ کدی کسے بیری اگے سجدہ کدی کسے ٹالی اگے سجدہ کدی جناب کسے ٹاکیاں اگے سجدہ کدی کسے دے سامنے سجدہ کدی مٹی دی ٹھیری اگے سجدہ کدی لال بت دے سامنے سجدہ کدی جناب گرو گھنٹال اگے سجدہ کدی کالی دیوی اگے سجدہ کدی گو ماتا اگے سجدہ کدی کرشن دے بت اگے سجدہ کدی کہتے اگے جھکدا ہے آسمان توازن دیے عبرت پکڑ میں تینوں بندہ بنا کے ایڈا اونچا بنا ہے تو اونچا ہو کے جتھے دل کر دے جھکدا پھرنا قتل الانسان ما اکفرا انسان تو تباہ و برباد ہو جائیں تیرے تو وڈا جگ تینوں شکرا ہو ہی کوئی نہیں سکتا اللہ اللہ میں قربان جاواں اس واسطے حضرات ذی وقار نہ شکری نہ کریا کر نہ شکری نہ کریا کر اللہ دیاں نعمتاں ویکھ کے اللہ دا جناب شکر ادا کریا کر اللہ دا ذکر کریا کر اللہ دی عظمت بیان کریا کر انجا کھیا کر واشانا رب رحمان دیاں ہاں باشانا رب رحمان دیاں او کی میں ستی اسمان کھلارے نے او کی میں جگمگ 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 کر دے تارے نے اللہ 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 او کی میں ستی اسمان کھلارے نے او کی میں جگمگ کر دے تارے نے او کی میں سورج دے لشکارے نے او کی میں کرنا چن نوران دیاں واشانا رب رحمان دیاں ہاں باشانا رب رحمان دیاں اللہ اللہ میری گھر تسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن بیان کر دائے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبَرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لبنا خالصا سائغا للشاربين
اللہ اللہ میں قربان جاواں دوسرا مقام اللہ دے قرآن دا خالق کائنات فرما دینے یہ سورہ حشر ہے آیت نمبر 2 ہے اللہ فرما دینے هو الذی اخرج الذین کفروا من اہل الدیار من اہل الکتاب من دیارہم لأول الحشر ما ظننتم ان یخرجوا وظنوا انہم مانعتہم حصونہم من اللہ وحصونہم من اللہ فآتاہم اللہ من حیث لم یحتسبوا وقذف فی قلوبہم الرعب یخربون بیوتہم بیئیدیہم وعید المؤمنین فاعتبروا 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 یا اولی الابصار اللہ رب العزت نے زائد اندر اہل کتاب دا ذکر فرمایا کیڑی اہل کتاب کیڑے یہودی جڑے مدینے دے اندر رہندے سن 3 قبیلے یہودیاں دے آباد نے بنو قریظہ بنو نصیر تے بنو قینقاع یہ 3 قبیلے یہودیاں دے مدینے اندر آباد نے مکے دے کافر آئے اللہ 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 نبی پاک دے یار 313 ادھر جناب 1000 دا لشکر لے کے مکے دے کافر آئے آپس اندر ٹکر ہو گئی اللہ پاک نے میرے نبی دے یاروں فتح عطا کی تھی میرے پیغمبر دے یار غالب آ گئے کیوں میرے نبی دے یار ڈرن والے نہیں سن میرے پیغمبر دے صحابہ غیور صحابہ میرے نبی دے صحابہ دلیر صحابہ میرے پیغمبر دے صحابہ جہاں بہت صحابہ میرے نبی دے صحابہ وفادار صحابہ میرے نبی دے صحابہ شب زندہ دار صحابہ میرے نبی دے صحابہ جان نثار صحابہ میرے نبی دے صحابہ مرد کلندر صحابہ میرے نبی دے صحابہ مرد مجاہد صحابہ میرے پیغمبر دے صحابہ تن من دن دیاں بادیاں لگان والے صحابہ تائیں تھی اللہ والا کہندا ہے انہاں دتیاں نے جانا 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 انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو بیخ لو حبشی نو بیخ لو ذرا بھی نہیں ڈولیا حبشی نو بیخ لو ذرا بھی نہیں ڈولیا کولیاں تے لیٹ کے بھی نہیں جے خوڑی بولیا کہ میں سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اللہ اللہ میں قربان جاواں نبی پاک دے یار غالب آئے تے یہودی کہنے رہے وہ مکے دے کافر سانا اونا تو غالب آ گئے جدن محمد دے ساتھی صلی اللہ علیہ وسلم ساڑھے نال پیانا اینا دا ٹاکرا اسی 10 پتہ دیاں گے اسی بڑے دلیراں اسی بڑے پاورفلاں اسی بڑے طاقتوراں ساڑھے بڑی جرت ہے جدن ساڑھے نال ٹکرائے نا پیغمبر دے یار پاش پاش کر کے رکھ دے مانگے معاذ اللہ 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 میں قربان جاواں اللہ دیاں کرنیاں جو ہوئیں اینا دنہ دی اندر مسلمانہ دی تے یہودیاں دی آپس اندر کو ماڑی موٹی چپکلش ہو گئی میرے پیغمبر گئے صلح کروان واسطے بھئی لڑی دا نہیں اسی جدو مکے آئے ساں آپاں بیٹھ کے صلح نامے تحریر کیتے سن لہذا لڑنا نہیں میرے پیغمبر صلح کروان دے پہنے تے جس جناب کمرے دی دیوار نال اللہ دے پیغمبر ٹیک لگا کے بیٹھے نا یہودی چوری چھپ کے اس مقام دے اتے چڑھ گئے اس نظریے نال اتو بڑا سارا پتھر سٹنے اللہ دے نبی نو کچل دینے معاذ اللہ اتے چڑھ گئے یہودی قریب میرے پیغمبر جو تے پتھر سٹ دین اللہ پاک نے میرے پیغمبر نو وحی دے ذریعے خبر دے دیتے محبوبہ اٹھ جاؤ نا میرے پیغمبر جلدی جلدی اٹھ گئے اللہ پاک نے نادا منصوبہ ناکام کر دیتا
میرے پیغمبر مدینے جا کے فرمایا تیاریاں کر لو ہن یہودیاں نو اتھوں کڈ کے کھلونا ہے انہاں نو اتھوں جلا وطن کر کے کھلونا ہے میرے پیغمبر دے یار نکلے صدیق نکلے فاروق نکلے عثمان غنی نکلے علی المرتضی نکلے اللہ فرماتے نے وقذف فی قلوبہم الرعب اسی کافراں تے یہودیاں تے نبی پاک دے یاراں دا روب تاری کر دیتا ہے جڑے کہندے سن اسی بڑے طاقتور ہاں اسی انج کر دیاں گے تے انج کر دیواں گے میرے پیغمبر دے یاراں نو ویکھ کے اگے لگ کے نس پینے نسے جاندے نے بھجے جاندے نے قرآن کہندا اپنے مکان آپ ہی ٹائی جاندے نے اپنے کوٹھے آپ ہی ٹا کے نسے جاندے نے این اس وقت اللہ پاک نے آیات نزول فرمایا محبوب لوگاں نو کہہ دیو نا فاعتبروا یا اولی الابصار اکھاں والے ہو عبرت پکڑو اکھاں والے ہو عبرت پکڑو جڑے کہندے سن اسی بڑے طاقتور ہاں اج انہاں دا کچھ بھی نظر نہیں آیا جڑے کہندے سن اسی بڑے مالدار ہاں اج انہاں دے مقام تباہ و برباد ہوئے پے نے عبرت پکڑو انہاں وال ویکھ کر کے اللہ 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 کر کسے دا اجڑے خوش نہ ہوئے جی کر کسے دا اجڑے خوش نہ ہوئے جی بدیاں اپنیاں رو رو سجنوں توئیے جی سب تو بڑی عبارت قبرستان میاں خوشا پالیا سب تو بڑی عبارت قبرستان میاں ستے جتھے چودھری نالے خان میاں اللہ اللہ میں قربان جاواں میرے اور تساں دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نادرن والا اللہ دا قرآن بیان کردہ ہے ایک اور مقام تیسرا مقام اللہ دے قرآن دا یہ سورہ یوسف ہے آیت نمبر 111 ہے اللہ پاک فرما دینے لَقَدْ كَانَ فِي قَصَصِهِمْ عِبْرَةً لِّأُولِي الْأَلْبَابِ کلا والیو عِبْرَةً لِّأُولِي الْأَلْبَابِ مَا كَانَ حدیث یفترا ولکن تصدیق الذی بین یدیہ وتفصیل کل شیء وہدی ورحمۃ لقوم یؤمنون اللہ اللہ میں قربان جاواں فرمایا میرے محبوب عقلاں والیاں واسطے عقلاں شکلاں والیاں دی گل نہیں عقلاں والیاں دی کلی شکل دا کی کرنا ہے جی عقل ہی نہ ہووے عقل سونی ہووے تے شکل بندہ پہ سونی کر لیندا ہے تے جے بندے دی جناب عقل ہی سونی نہ ہووے پھر سونی شکل دا کی کرنا فرمایا عقلاں والیاں واسطے جناب دے یوسف علیہ السلام اور برادران یوسف اندر بڑی بڑی عبرت 40 سال دی اس کہانی دی اندر اللہ پاک نے حاسدین واسطے عبرت رکھی ہے جڑے لوکاں دا برا سوچ دے نے جڑے لوکاں کے ٹوئے کڈن دی کوشش کر دے نے حضرت یوسف علیہ السلام دے بھراواں نے اپنے ویر نال حسد کیتا حسد دی اگ اندر جل کے اپنے ویر نو باپ تو جدا کر دیتا حضرت یوسف نکلے جناب باپ دی گود وچوں خوہ وچ چلے گئے خوہ وچوں نکلے مصر دی منڈی وچ چلے گئے مصر دی منڈی وچوں نکل گئے مصر دے محلات اندر چلے گئے مصر دے محلات وچوں نکلے مصر دی جیل اندر چلے گئے مصر دی جیل وچوں نکلے تے مصر دے پرائم منسٹر بن گئے مصر دے بادشاہ بن گئے آج جناب دے یوسف علیہ السلام انج کر کے تخت تے بیٹھے نے
تے भरा आ गए हत्थां विच बोरे फड़े हुए ने ते आके जनाब यूसुफ नूं की कहंदे ने वाता सदका लैना वाता सदका लैना ऐ अजीज मिस्र साडे बच्चे ते डंग डंग तो भुखे मरन लग पे ने अजीज मिस्र साडे घर विच भुखा नचन लग पईयां ने कुछ मेहरबानी कर कोई फक्का आटा दाना दे दे साडे ते सदका भी करना साडे हालात बड़े मंदे हो गए ने अल्लाह फरमाते ने मेरे नबी यूसुफ जरा नजरां गाड़ के वेखना इन्हां वल ओही ने जेड़े तेरे चेहरे ते थप्पड़ मारदे सन ओही ने जेड़े तेरे हत्थां ते वट्टे मारदे सन यूसुफ ओही ने जिन्हां तैनूं तेरे बाप दी गोद विचों कढ के ते जनाब डूंगे खूहें विच सुट दिता तेरे वास्ते हसब दा गड़ा खोडण वाले आप ही हसब दी अग विच जलदे नजर आंदे ने इस वास्ते हजराते दी बकार कुरान कहंदा है अकलां वालियां वास्ते वरते हसद न करया कर बुगद न करया कर किसे दी इज्जत वेख के सड़िया न कर किसे दी इज्जत वेख के जलिया न कर बल्कि अकीदा बना अल्लाह जिन्नू चाहे इज्जत देवे ते जिन्नू रब दी इज्जत देवे उन्हों को जलील कर सकदा नहीं कर सकदा नादान को इस बात का बिल्कुल नहीं पता नादान को इस बात का बिल्कुल नहीं पता व तो इज्जु मन तशा व तो जिल्लु मन तशा गर तुम जहान वालों को नीचा दिखाओगे गर तुम जहान वालों को नीचा दिखाओगे बेदाग सूरतों को जो शीशा दिखाओगे आएगी आएगी आसमान से उस वक्त ये सदा व तो इज्जु मन दशा व तो जिल्लु मन दशा अल्लाह के हुजूर ये होता है फैसला व तो इज्जु मन दशा व तो जिल्लु मन दशा मेरी और तुसां दे पीर मुर्शद जनाब दे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीने पाक दे नाज़िल अल्लाह दा कुरान ने फरमाया अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम व इन्न लकुम फिल अनआमि लइबरा नुस्कीकुम मिम्मा फी बुतूनिही मिन बैनि फरसिन व दमिन लबनन खालिसन अल्लाह दुआ करो अल्लाह हसद तो बचाए ये बड़ी गंदी बीमारी वो मेरे उस्ताद मोहतरम हज़रत मौलाना मोइनुद्दीन लखवी रहमतुल्लाह अलैह वो रोज़ाना फजर के वक़्त दर्स दिया करते थे एक दिन उन्होंने हसद के उन्वान पर दर्स दिया उन्हें गल सुनाई कहने लगे एक बंदा बड़ा मारा सी गरीब सी घरे खान को कुछ नहीं उन्होंने किसी ने आख्या भी तू फलां जगह ते जाके चिल्ला कट ते तू अमीर हो जाए हो गया वो जाके चिल्ला कटदा रहा बड़े चिकरां तो बाद आवाज आई हाँ भी की चाहिए वो कहता जी मज्जां दे दो गावां दे दो पैसे दे दो दौलत दे दो जो मंगया लभ गया वो दिनों दिनों च अमीर हो गया नाल दे घर वाले बड़े परेशान होए भी पहले तो साढ़े घरों आटा उधारा लैके पकाते सन तो हुण इन्ना कुछ उन्हां दी बीबी आई इधर वो दोवें बीबियां बैठियां गल्लां करदियां पईयां ने ते सब तो वड्डा झूठ है ना भी दो बीबियां बैठियां ते चुप बैठियां है वो आपस में गल्लां कर भी तुहाडे दे पल्ले कुछ नहीं सी ते हुण इन्ना कुछ कित्थों आया मेरे खामद ने चिल्ला कटिया अच्छा वो भजी उन्हें जाके आपदे खामद नूं पटिया दफा हो सारी दिहाड़ी मंजी तोड़ना चल चिल्ला कट भी गया चिल्ला करदा रहा बड़े चिकरां बाद हाँ भी की चाहिए उन्हें आखा जी मैनू कुछ नहीं चाहिए उन्होंने जो दिता सारा वापस लै मेरे को बर्दाश्त नहीं होता
میں تو کمزور ہوں جانا جدوں دا نال دا گوانڈی رجدا جانا ہے. اور نہ بھائی نہ, دل چو حسد کڈو, بغض کڈو. حسد کرن والا بندہ عبرت دا نشان بندا ہے. اللہ اللہ توجہ کرنا حضرات, تیزی وقار غور کر دے جانا درا. میں جنہ باتاں دا ذکر پیا کرنا میری اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا. روایت ابو داؤد شریف اندر نبی کریم علیہ السلام فرماتے ہیں, راوی دا نام حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے, نبی پاک علیہ السلام فرماتے ہیں امرنی ربی بتسعین, اللہ کریم نے مینوں 9 چیزاں دا حکم دیتا ہے. 9 چیزاں جو تینوں اگوں میرے موضوع نال رل دیاں. اللہ پاک فرماتے ہیں میرے محبوب پیغمبر ان یکون سمتی فکرا ونطقی ذکرا ونظری برا. اے میرے محبوب پیغمبر اپنی خاموشی نو فکر بناؤ. میرا محبوب پیغمبر جدو چپ ہویا کرو نا ادو تفکر کریا کرو, ادو فکر کریا کرو, ادو غور کریا کرو جہان رنگ بوتے ونطقی ذکرا. تے میرا سونا پیغمبر جدو بولیا کریں ادو ساڈا ذکر کریا کر, جدو زبان کھولیا کریں ادو ساڈا نام لیا کر. اللہ اللہ نے قربان جاواں اوے دوڑے گان والیا, او مائے پڑھن والیا, اوے گانے زبان تو گنگنان والیا, گانیاں نال کچھ نہیں لبدا, کچھ نہیں لبدا. اللہ دا ذکر کریا کر. اللہ دے ذکر نال دل نوں قرار ملدا ہے, سکون ملدا ہے. ماشاءاللہ حضرت العلام جناب سید سبتین شاہ صاحب نقوی حافظہ اللہ تعالی تشریف لے آئے نے. دعا کرو اللہ پاک شاہ صاحب دی زندگی اندر, علم اندر, عمر اندر, عزت اندر اللہ برکت فرمائے, اور اللہ پاک انہوں صحت والی, ایمان والی, عزت والی, غیرت والی, شرم والی, بھرم والی, حیا والی لمبی زندگی عطا فرمائے. یہ آ گئے نے تے مینوں بھی ساتھ صاحب پہ گئے نے بھی ہجے کو خطیب پیچھے بیٹھا ہے. ہن خیر صلی اللہ جدو مرضی تقریر چھڑ دی ہے. اللہ اللہ نالے وڈے کانڈ تے آ جان تے بندے دی ٹینشن مک جاندی ہے. توجہ کرنا حضرات, تیزی وقار فرمایا بنو تو کی ذکرا. اے میرے محبوب پیغمبر جدو بولیا کرو نو اللہ دا ذکر کریا کرو. اور اگے فرمایا بنظری عبرا, بنظری برا. اے میرے محبوب پیغمبر جدو ویکھیا کرو عبرت پکڑیا کرو. اٹھ دیاں میتاں ویکھ عبرت پکڑ, اے قبراں دیاں ٹیریاں ویکھ عبرت پکڑ, اے کٹیاں پھٹیاں لاشاں ویکھ عبرت پکڑ. جاگو رے غریباں پہ نظر ڈال بائی بر, جاگو رے غریباں پہ نظر ڈال بائی بر. کھل جائے گی تجھ پر تیری دنیا کی حقیقت, عبرت کے لیے ڈھونڈ کسی شاہ کی تربت. پھر پوچھ کہاں ہے تیرا طور حکومت, کل تک جو برا تھا وہ غرور آج کہاں ہے. اے کاسائے سر بول تیرا تاج کہاں ہے. شاعر کہندا ہے کسے بادشاہ دی قبر تے جا, او دی قبر تے او دی جڑیاں ہڈیاں مٹی بنیاں پیاں, او دی تربت نو جا کے سوال کر. او دی کھوپڑی پھڑ اپنے ہاتھ اندر, جس کھوپڑی تے تاج ہویا کردا سی اس کھوپڑی نو ہاتھ اندر پکڑ کے پوچھ کل تک جو غرور برا تھا وہ آج کہاں ہے. نی کھوپڑیے اے کاسائے سر بول تیرا تاج کہاں ہے. اللہ اللہ میں قربان جاواں. ایک اور حدیث غور کرنا. عن نبی ہریرہ رضی اللہ تعالی قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم نزل القرآن على 5 اوجه الحلال والحرام والمحکم ومتشابہات وامثال. نبی کریم علیہ السلام نے فرمایا, اللہ پاک نے قرآن پاک اندر 5 عنوان بیان فرمائے. اللہ پاک نے حلال بیان کی
کیتا حرام بیان کیتا کچھ محکم آیات بیان کیتیاں کچھ متشابہ آیات دائیاں کچھ اللہ پاک نے مثالاں بیان کیتیاں فرمایا فَأَحِلُّ الْحَلَالَ جڑیاں چیزاں قرآن حلال کہے انہوں حلال سمجھو جو قرآن حرام کہے انہوں حرام سمجھو اور جڑا چیزاں دا حکم دے وے قرآن پاک انہاں چیزاں تے عمل کرو اور جڑیاں متشابہ چیزاں بیان ہوئیاں انہاں تے ایمان لے کے آؤ انج نہ آکھو اے میری عقل نہیں مان دی لہذا میں نہیں مندا اللہ دے بندے عقل وچ آوے تے پھر منیا پھر رب نو نہ منیا پھر دی عقل نو منیا رب نو مننا تے وے عقل وچ آوے تاں من عقل وچ نہ آوے تاں من میرے رب دا جو ڈرے اور فرمایا وَاعْتَبِرُوا بِالْأَمْثَالِ جڑیاں قرآن پاک اندر اللہ پاک نے مثالاں بیان کیتیاں انہاں مثالاں تو عبرت پکڑیا کرو نا اے عادیاں دی مثال ہے اے سمودیاں دی مثال ہے بڑے طاقتور بڑی جبران قوم ایڈے ایڈے طاقتور میں نے تفسیر ابن کثیر میں پڑھا ہے حضرت امام ابن کثیر فرماتے ہیں عادی اور سمودی اتنے طاقتور تھے جدو کسی قوم نال جنگ ہوندی نا پورا پہاڑ کو بندہ چک کے اس بندے اتے سٹ دیندا ایڈی طاقتور ایڈی جبران قوم سمجھدے سن سانو کوئی ہلا نہیں سکدا اللہ فرماتے نے وَأَمَّا عَادٌ فَأُهْلِكُوا بِرِيحٍ صَرْصَرٍ عَاتِيَةٍ فرمایا پھر اسیں جدیاں ہواواں چلائیاں 7 دن ہواواں چلدیاں رہیاں تیز طوفاناں نے انہاں نوں جڑوں چک کے جو کھاڑ دیتا جویں کبداور درخت آندھی تو بعد زمین تے گرے پے ہوندے نے لوتیاں دی مثال قرآن پاک اندر قوم لوت جنہوں گندی مرد لگی ہوئی شہوت دی نظر نال مرد والا جا دے برائی دی نیت نال مرد والا ارادہ کر لیندے اپنی جنسی خواہشات نو مرد نال پوریاں کردہ عورت نال پوریاں کر دے اللہ ایک گندی عادت پئیوں نہ لوگاں دی اندر اللہ پاک نے اتنا غصایا اللہ پاک نے فرشتے نو بھیجیا فرشتے نے پوری بستی نو کھاگ لیا انج پوری بستی نو جڑا تو پٹ لیا انج فرشتہ آسمان وال لے گیا اللہ پاک والو حکم آیا ہے انو زمین وال انج کر کے الٹیاں کر دیو فَجَعَلَهَا عَالِيَهَا سَافِلَهَا اللہ پاک نے اس بستی نو انج کر کے الٹیاں کرن دا حکم دیتا ساری بستی ساز و سامان سمیت زمین تے دڑام گری پھر اللہ پاک نے آسمان تو انہاں تے پتھراں دی بارش برسا دیتی خوشاب والیا کدی دل دیا درا کے عذاب گنیا کر پوری بستی نو کھاگ لینا ایک عذاب پوری بستی نو اوپر لے جانا دوسرا عذاب پوری بستی نو الٹیاں کر دینا تیسرا عذاب پوری بستی نو زمین تے لیا کے سڑ دینا چوتھا عذاب پوری بستی دے اوتے جناب پتھراں دی بارش ہو جانا 5 عذاب اللہ پاک نے بیک وقت اس قوم اتے نازل فرمائے کیڑی قوم جس قوم اندر گندی عادت پئی ہوئی سی جڑی مرد نال برائی دے رب دے نال جاندا اور بڑی ماد رب دے نال تسی زلزلیاں نو روندے ہو تسی سیلاباں نو روندے ہو ایتھے تے کم ود گیا ہے ایتھے تے اللہ دی قسمیں ڈر لگدا ہے کہ تے آسمان تو پتھر نہ برسن لگ پین 2013 کی رپورٹ کے مطابق پورے والا کے شہر میں ایک نکاح پڑھایا گیا جس نکاح میں 1-2 مرد تھے ایک مرد عورت بنا دوسرا مرد بنا دونوں کی شادی رچائی گئی اور یہ پھر عام ہوتا چلا گیا پھر کسی اور شہر میں یہ ہوا اور اب تو بل پاس ہونے کی بات چل رہی ہے ٹرانسجنڈر کا باقاعدہ ایک بل مہیا کیا جا رہا ہے باقاعدہ برائی کے رستے کو آسان کیا جا رہا ہے اللہ کے عذاب کو دعوت نہ دو اللہ کے غضب کو دعوت نہ دو حضرات ذی وقار یہ برائی ہے یہ گند ہے یہ بے حیائی ہے اور رب کعبہ کی قسم ہے یہ ملک میرا ہے اس ملک میں میرے بڑوں کا خون لگا ہوا ہے یہ کسی کے باپ کا ملک نہیں ہے کہ جو چاہے یہاں قانون بنائے جب تک ہم زندہ ہیں انشاءاللہ ہم قرآن و سنت کے ساتھ کھلواڑ نہیں کرنے دیں گے اللہ
اللہ اللہ توجہ کرنا خدرات تیزی وقار غور کر دے جانا درا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال سن دے چلے جانا اللہ پاک نے اپنی پاک کتاب قرآن پاک اندر قوم نوح دی مثال نو بیان فرمایا اللہ پاک نے پانی دا عذاب بھیجیا پوری دی پوری قوم جڑی بری سی غرق کر دیتی گئی آج جناب جنوبی پنجاب اندر سندھ اندر بلوچستان اندر پانی آیا ہے سیلاب آیا ہے اتھے رہن والے جڑے گندے تے برے لوگ سن اتنے برے کہ انہاں دے گناہ حد تو ٹپ گئے انہاں واسطے سیلاب عذاب بن کے آیا جڑے اتھے نیک لوگ سن انہاں واسطے آزمائش بن کے آیا انہاں دے گناہ دھل جان گئے تے میرے تیرے واسطے سیلاب عبرت بن کے آیا عبرت بن کے آیا اے ڈوبے مکاناں بے کی عبرت پکڑو اے جنہ دے گھر تباہ ہو گئے انہاں نوں بے کی عبرت پکڑو اے نہ آکھو او مر گئے اسی بچ گئے او ڈوب گئے سانو کچھ نہیں ہو سکدا مینوں ایک کاڑے دا بندہ کہن لگا مولانا آپاں تے بچ گیا آپاں نوں تے رولا ہی کوئی نہیں میں کہا ایڈا کاڑا نہ بن وہ کاڑے دے آس پاسے بھی دریا ہے وہ کاڑے دے اس پاسے بھی دریا ہے ادھر راوی وگدا ہے ادھر ستلج وگدا ہے جے کتے اللہ والو پکڑا جائے سانو تے سامان چکن دا بھی موقع نہیں لبنا اس واسطے حضرات دی وقار انج دی گل کدی بھی دل وچ نہ لے کے آ بلکہ بے کبرت پکڑیا کر انہاں لوگاں وال تے معافی منگیا کر گناہاں دی معافی منگیا کر توبہ کریا کر آجا خون کر لے توبہ آجا خون کر لے توبہ سچے دل نال بائی اج نہیں تے کل یارا موت ہے سر تے آئی زندگی دی ڈور بندیا جانا ہی چھوڑ بندیا قبراں دے وچ پینا کر لے کچھ غور بندیا اٹھنی ہے میت تیری اٹھنی ہے میت تیری ہنجواں دے نال بائی اج نہیں تے کل یارا موت ہے سر تے آئی اللہ اللہ حضرت سہل بن ابو امامہ بیان کر دینے میں جناب انس رضی اللہ عنہ دی ملاقات واسطے گیا چند آخری باتاں توجہ نال فرماندے نے میں ملاقات واسطے گیا حضرت نسوی چل پہ سواری تے میں بھی چل پیا ایک ایسی بستی تو گزرویا جڑی بستی تباہ و برباد ہوئی پئی ہے اودیاں چھتاں اندر والے پاسے گریاں پیاں گنجان تے ویران بستی تباہ و برباد ہوئی پئی حضرت انس رضی اللہ عنہ کھڑے ہو گئے پر فرماندے نے جاننا ہے اے کنہ لوگاں دی بستی ہے جی میں تے نہیں جاندا فرمایا انہاں لوگاں دی بستی ہے جنہ اللہ دی زمین تے بغاوتاں کیتیاں شرک کیتے تے زنا کیتا تے بدکاریاں کیتیاں اللہ پاک نے پوری دی پوری بستی نو تباہ و برباد کر دیتا حضرات دی وقار اے کلام شہر دے اندر ایک ہوٹل ہے جنوں ہنی مون ہوٹل کہا جاندا ہنی مون تو ہی تسی حساب لا لو ہوٹل کیویں دا ہوئے گا اس ہوٹل میں کام کرنے والا ایک بوڑھا بابا وہ بیان کرتا ہے یہ وہ ہوٹل ہے جس ہوٹل دے اندر لڑکے تے لڑکیاں ساری رات برائی کریا کر دے ساری رات زنا کریا کر دے صبح دے قریب لڑکے لڑکیاں نو شراباں پلا کے نشے اندر دودھ کر کے سٹ کے چلے جاندے نا تے سی جناب جدو لڑکیاں ہوش اندر آندیاں اسی انہاں دے کول انہاں دے والدین دے نمبر لے کے انہاں دے والدین نو فون کر دے پھر وہ لے کر کے آندی جناب اپنے والدین پھر انہاں بچیاں نو لے کر کے جاندے وہ کہندا میں اکھاں نال ویکھیا اے جدوں لڑکیاں لے کر کے جاندے نا تے لڑکیاں بھی منہ ٹک دیاں تے ماں باپ بھی منہ لکاندے پھر دے خوشاب والیا ساڈے پاپ تے ایڈے بڑے ہو گئے نے کہ بندے
بندے دا سامنا نہیں کر سکتے اسی رب اگے کیویں کھلونا ہے ساڈے گناہ تے ایڈے وڈے ہو گئے نا بندہ بندے اگے نہیں کھلو سکدا بندہ بندے دا سامنا نہیں کر سکدا کل قیامت والے دن نبی پاک دے کولوں دے کوثر تے پانی کیویں منگنا ہے اپنے اعمال ایڈے گندے نہ کر اسی اللہ دے حضور کھڑے ہون جوگے نہ رہ جائیے اور بابا بیان کردا ہے کچھ سال پہلے زلزلہ آیا وہ کہندا زلزلے دی اندر کی بنیا جدو زلزلہ ہے کی ہوندا ہے نا ہر بندہ جڑے کمرے اندر بلڈنگ اندر بیٹھا ہے وہ فوراً نکل کے باہر دوڑ جاندا میدان اندر تاکہ چھت نہ گر جائے میں نبلبے دے تھلے نیچے دب نہ جاواں وہ کہندا میں اپنی اکھاں نال ویکھی ہے زلزلہ آیا ہے تے زلزلے تو بعد دے ہوٹل دے وچوں لڑکے تے لڑکیاں ننگے باہر نکلے نے برہنا باہر نکلے نے جنہ دے وجود تے کپڑا کوئی نہیں تسی زلزلیاں نو پیروں دے ہو تسی سیلاباں نو پیروں دے ہو ایتھے بندے حیوان بن گئے نے ایتھے انساناں وچ حیوانیت آ گئی ہے ایتھے انساناں وچ انسانیت مک گئی ہے ایتھے بندے درندے بنے پھر دے نے آؤ اللہ کولو ڈر جاؤ آؤ اپنے گناہاں دی معافی مانگ لو اور توبہ کرو توبہ عبرت پکڑے نواقیات کولو اللہ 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 جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے ہوئے نام ور بے نشان کیسے کیسے مکی ہو گئے لا مکان کیسے کیسے مٹے نامیوں کے نشان کیسے کیسے زمین کھا گئی نو جوان کیسے کیسے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے اجل ہی نے چھوڑا نہ کسی رائے نہ دارا اسی سے سکندر صفاتے بہارا پڑا رہ گیا سب یوں ہی ٹھاٹھ سارا جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے یہی تجھے سے دن ہے رہوں سب سے اعلیٰ ہو زینت نرالی تو فیشن نرالا تجھے حسن ظاہر نے دھوکے میں ڈالا تجھے حسن ظاہر نے دھوکے میں ڈالا جیا کرتا ہے کیا یوں ہی مرنے والا جیا کرتا ہے کیا یوں ہی مرنے والا جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک نے نازلن والا اللہ دا قرآن ہے فرمایا وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِلشَّارِبِينَ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. ایک رکا آیا ایک نظم دے بارے میں پڑھ دینا. میں نوکر پاک معاویہ دا میں نوکر پاک معاویہ دا میری جند تے جان معاویہ ہے میں نوکر پاک معاویہ دا میری جند تے جان معاویہ ہے میرے دل دی دھڑکن معاویہ ہے میرے دل دی دھڑکن معاویہ ہے میرا دین
ایمان معاویہ ہے میں نوکر پاک معاویہ دا میری جند تے جان معاویہ ہے ہم شیر جدی زوجائے نبی ہم شیر جدی زوجائے نبی اتی امت نبی دا مامو ہے میرے پاک نبی دا صحابی ہے میرے پاک نبی دا صحابی ہے نالے کاری قرآن معاویہ ہے میں نوکر پاک معاویہ دا میری جلد تے جان معاویہ